الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آلہ وعلى آلہ وعلى آلہ وصحابہ وازواجہ واولادہ وذریاتہ واولیاء امتہ وعلماء اہل سنت ہی اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک صدق اللہ العظیم۔ ایک دفعہ صلاۃ و سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا جد الحسن والحسین بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ۔ حب نبی ہے مہر علی، مہر علی ہے حب نبی، لحموں کا لحمی جسم کا جسمی، فرق نہیں ماں بین پیا، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناک سہارا پیر کامل کامل ہارا رہنما، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید۔ حمد و ثنا بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد آخری گزارش ہے جنہ گوڑے کھلے کیتے نے تزوانوں کے بیجو یا چونگری لگا لو مافل دا ادب انتہائی ضروری ہے۔ میرے تو بعد بھی انشاءاللہ تعالی خطابات دا نعت خوانی دا سلسلہ جاری رہنا ہے۔ میں بھی چند کڑیاں حاضری لگوا کے اپنی قبر دا سامان جمع کرنا ہے۔ اللہ تعالی حق بیانی دی اور اس تے ہوتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے۔ یا اللہ ذکر کنہ کو بلند کیتا ہے؟ اللہ فرماندہ ہے جتھوں تک میں خدا دی خدائی ہے اتھوں تک میرے سونے حبیب دی مصطفی ہے۔ اللہ نے فرمایا کہ جتھوں تک میں خدا دی خدائی ہے اتھوں تک میرے سونے حبیب دی مصطفی ہے۔ یا اللہ صرف ذکر بلند کیتا ہے؟ فرمایا نہیں، محبوب دا ذکر بھی بلند کیتا ہے تے محبوب دا جسم بھی بلند کیتا ہے۔ اس مقام دے اگر حضور دے معراج شریف دا تذکرہ کراں بڑا طویل موضوع ہو جانا ہے۔ جس عنوان تے میں گفتگو کرنا چاہنا وہ اے ہے وَرَفَعْنَا لَكَ، سارے ذرا قرآن پڑھو وَرَفَعْنَا لَكَ۔ مائک والیم تھوڑا جا کھول دے، بہت اچھا ساؤنڈ ہے، اللہ تعالیٰ برکت دے۔ ذرا میرے نال سارے مل کے بابا سے بلند قرآن پڑھو وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ یہ قرآن پڑھیا کرو، یہ پڑھن واسطے بھی ہے تو سمجھن واسطے بھی ہے۔ تسی دیکھو اچھے لوگ کو اللہ تعالیٰ عزت دے، برکت دے، کامیابی دے۔ دنیا تے اس تو اللہ کتاب کوئی نہیں دے تے جدی زبان تے چڑھے او دے تو خوش نصیب کوئی نہیں دے۔ اس واسطے قرآن ذرا میرے نال مل کے سارے پڑھو وَرَفَعْنَا لَكَ
ذکر اجے بھی تسی سارے بندے نہیں بولے تساں بولنا ہے تے میں اگے چلنا ہے سارے ذرا مل کے اونچا قرآن پڑھو ورفعنا لک ذکرک نہیں اجے بھی نہیں بولے سارے ذرا اونچا بولو ورفعنا لک ذکرک اے محبوب ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے ایک قرآن دے الفاظ نے میری تقریر دی جان نے اسا سارے دی بخشش دا سامان ہے میرا ایمان ہے جنہیں قرآن سمجھ لیا انہیں ساری کائنات سمجھ لئی چونکہ ہر چیز کا علم قرآن دے اندر ہے جغرافی دا علم قرآن دے اندر ریاضی دا علم قرآن دے اندر سائنس دا علم قرآن دے اندر ٹیکنالوجی دا علم قرآن دے اندر زمینہ دا ذکر قرآن دے اندر آسمانہ دا ذکر قرآن دے اندر مشرق دا ذکر قرآن دے اندر مغرب دا ذکر قرآن دے اندر شمال دا ذکر قرآن دے اندر جنوب دا ذکر قرآن دے اندر معرفت دی باتاں قرآن دے اندر تصوف دا ذکر قرآن دے اندر چاند دا ذکر قرآن دے اندر ستاریاں دا ذکر قرآن دے اندر پہاڑاں دا ذکر قرآن دے اندر چوٹیاں دا ذکر قرآن دے اندر دریاواں دا ذکر قرآن دے اندر سمندر دا ذکر قرآن دے اندر لہراں دا ذکر قرآن دے اندر موجاں دا ذکر قرآن دے اندر طغیانیاں دا ذکر قرآن دے اندر مکے دیاں گلاں قرآن دے اندر مدینے دے جلوے قرآن دے اندر جہنم دے انگاریاں دیاں گلاں قرآن دے اندر جنت دے نظارے قرآن دے اندر نبیاں دا ذکر قرآن دے اندر صدیقاں دا ذکر قرآن دے اندر شہیداں دا ذکر قرآن دے اندر ولیاں دا ذکر قرآن دے اندر ماں تے باپ دا ذکر قرآن دے اندر احترام دا ذکر قرآن دے اندر حضرات ہر چیز دا علم قرآن دے اندر ہے کہ قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں ادابہ بن کے نازل ہویا میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر حضور میدان جہاد دے اندر تے ذکر قرآن دے اندر حضرات میرے نبی صحابہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر حضور حقوق اللہ تے گفتگو فرمان تے ذکر قرآن دے اندر حضور حقوق العباد تے گفتگو فرمان تے ذکر قرآن دے اندر حضور بدر دے اندر قرآن بدر دے اندر حضور احد دے اندر قرآن احد دے اندر حضور خندق دے اندر قرآن خندق دے اندر حضور خیبر دے اندر قرآن خیبر دے اندر حضرات میرے نبی سفر دے اندر قرآن سفر دے اندر حضور حدر دے اندر قرآن حدر دے اندر حضور پہاڑ دے ہوتے قرآن پہاڑ دے ہوتے حضور غار دے اندر قرآن غار دے اندر حضرات میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ید اللہ دے گورے گورے ہاتھ تے ذکر قرآن دے اندر حضرات میرے نبی دیا واللیل دیا زلفا تے ذکر قرآن دے اندر حامین دے کنڈل تے ذکر قرآن دے اندر یاسین دا سیرہ تے ذکر قرآن دے اندر والم رکا دی جان تے ذکر قرآن دے اندر یاسین دے دندان تے ذکر قرآن دے اندر میرا نبی اپنی زلفاں نو تیل لگائے تے ذکر قرآن دے اندر حضور چادر لے کے بستر تے آرام فرمان تے ذکر قرآن دے اندر حضور چادر اتارن تے ذکر قرآن دے اندر معراج دی شب میرے نبی لام گاندیاں بلندیاں تے جان تے ذکر قرآن دے اندر سارے نبیوں تو بعد حضور بشریت لبادہ ہوڑ کے شراپہ نور بن کے اس کائنات وچ تشریف لے آن دے اللہ ذکر قرآن دے اندر اس پاک پکیزہ کتاب وچوں اللہ تے افضل کتاب وچوں کتاب شفا وچوں کتاب مبین وچوں کتاب اعلیٰ وچوں کتاب سردار وچوں کتاب ماں وچوں کتاب لا ریب وچوں جڑی بات میں تساں نیک لوکاں دے ذہن نشین کرنا چاہنا او اے ہے ورفعنا لک ذکرک اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے تسی عزت دار لوگ کو قرآن کریم دا مطالعہ کرو قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے انبیاء دے ذکر دیاں باتاں بیان فرمائیاں نے سورہ مریم اللہ دا قرآن وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اے قرآن پڑھنے والے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کر چونکہ ابراہیم میرا نبی ہے صدیق ہے سچا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيس اے قرآن پڑھنے والے حضرت ادریس دا ذکر کر وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اے قرآن پڑھنے والے حضرت مریم دا ذکر کر تسی پورا قرآن پڑھ لو رب نے کسی جگہ تے اے گل نہیں کی تھی وَذْكُرْ فِي الْكِتَابِ محمد اللہ نے نہیں آکھیا کہ اے کتاب پڑھنے والے تو میرے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کر وَذْكُرْ فِي الْكِتَابِ احمد تو میرے احمد نبی دا ذکر کر نا رب فرماتا ہے کائنات والے
آدم دا ذکر تسی کرو، نوح دا ذکر تسی کرو، شیس دا ذکر تسی کرو، ابراہیم دا ذکر تسی کرو، اسماعیل دا ذکر تسی کرو، موسیٰ دا ذکر تسی کرو، عیسیٰ دا ذکر تسی کرو، میری ولیہ بندی مریم دا ذکر تسی کرو، کائنات آلیو نبیاں تے ولیاں دا ذکر تسی کرو، رہی گل آمینہ دے نال دی وارا فانا لاکا ذکرک او دا ذکر میں بڑا بلند کر چاہتا اچھا سارا سارے کہہ دیو سبحان اللہ ورفعنا لکا ذکرک اچھی پڑھو ورفعنا لکا ذکرک اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے حضرات اللہ نے بھی نہیں آکھیا کملی والیا تیری ولادت باسعادت ہوئے گی اس تو بعد کوئی بچہ پیدا ہوئے گا وہ مسجد میں جائے گا قرآن دا ناظرہ پڑھے گا پھر حفظ کرے گا پھر ترجمہ پڑھے گا پھر کتابہ پڑھے گا پھر مولوی بنے گا پھر مفتی بنے گا پھر مفکر بنے گا پھر محدث بنے گا پھر پیر بنے گا پھر خطیب بنے گا پھر ممبر تے بیٹھ کے تیرا ذکر تے تیری شانہ بیان کرے گا فرمایا نہیں کملی والیا تیرا ذکر کسی حافظ دا محتاج نہیں تیرا ذکر کسی قاری دا محتاج نہیں تیرا ذکر کسی نعت خان دا محتاج نہیں تیرا ذکر کسی مفتی دا محتاج نہیں تیرا ذکر کسی نقیب دا محتاج نہیں تیرا ذکر کسی خطیب دا محتاج نہیں تیرا ذکر کسی پیر دا محتاج نہیں تیرا ذکر کسی امیر تے غریب دا محتاج نہیں سونیا جیڑا جیڑا تیرا ذکر کرے گا او دی بخشش دا سامان بنے گا کوئی کرے یا نہ کرے وارفعنا لاکا ذکرک اسا تیرا ذکر بڑا بلند کر چھڑیا ورفعنا لاکا ذکرک اے محبوب ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے ہن میں ایک اور مقام تو قرآن کریم پڑھنا چاہنا جے سارے رل کے سبحان اللہ پڑھو تو میں اللہ دا قرآن پڑھا بھائی شہزاد نے بڑی محبت نہ پروگرام کیتا ہے تے تسی بھی یقیناً محبت نہ لے آئے ہو کوئی شک نہیں ہے دے محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں تے سارے تسی بلائے ہوئے ہو کوئی بھی اپنے آپ آیا نہیں تے تھوڑے جے لب کھولو موبائل تے فون آیا ہوئے آواز نہ آوے تے ڈبل زور لا کے بول دے ہیلو آواز نہیں آئی سجنہ موبائل ہے تے دنیا ہے ذرا چشتی نال بھی 1 گھنٹے دا پیکج مدینے دا لا کے ویکھو کئی گناہ تو بجان گے اچھی ساری پڑھو ذرا سبحان اللہ بولو گے تو میں نے ادھر مزہ آئے گا جنہ گوڑے کھلے کیتے نے دوزانو ہو کے بیٹھ جو جا چونکڑی لگا حضرات توجہ دیا آج ربی عالم دا قرآن اعلان کر رہی ہے خلا کے کائرات نے ستائیاں سبارہ سورت رحمان اللہ قرآن میں اعلان بیا کر دے اللہ فرماندہ ہے کلو من علیہا میں قرآن پڑھیا تسا ساریاں قرآن سنیا ہے جنہوں قرآن سنیا گیا ادھر اچھی بولے سبحان اللہ میں لگتا تقریر نہیں سننی نہیں تقریر میں شہزاد کلے نو بھی سنا لاں تے تساں سبحان اللہ نہیں کہنی تے مووی بھی بندی ہے تے جدوں تانوں آਉਣਾ کوئی نہ جنازہ تے سہرے تواڈے تے مووی اپڑ جانی ہے انہاں کہنا منڈا تے مومن لبیا سی سس دے جنازے چ کی پیا کردا سی اینو تے جنازہ ہی نہیں ہوندا تے کام خراب نہ کرو تے خالی سبحان اللہ تے گزارا کرو تے سارے تساں کی سمجھیا میں ڈی پی او ڈی سی او بھی بیٹھا ہوے میں تقریر کردا ہواں او بھی میری تقریر چاہندا سبحان اللہ تے تسی تے پھر چنگے بھلے اچھے بندے ہو اوئے او تے اتنی ذمہ داری نبھا کے سارا دن سر کپائی کر کے تے شام نو جلسے وچ بیٹھ کے سبحان اللہ کہندے نے تسی تے سارا دن ویلا رہ کے تے ہن آ کے بیٹھے ہو تہاڈا تے ڈبل حق بندہ اونچی کہندا سبحان اللہ تے تھوڑا جا بولیا جڑا بندہ ہننا نہ بولیا میں تقریر چھڈ کے کول آ جانا انہوں میں کھڑا کرنا نالے دعائے قنوت سننی ہے تے نالے نماز جنازہ سننا ہے تے شروع میں او ڈبے دے کولوں کرنا ہے اینجنوں ہونا میں اینجنوں پھیری دے کے ادھروں شروع کرنا تاکہ پچھلے بندے پہلا قبر ہونے نکلن نہ تے اس واسطے جڑا بندہ تواڈے چ اللہ دی رضا واسطے آیا ہے او ٹل مار کے اچھی آ کے سبحان اللہ تواڈے وچوں جیڑا بندہ گھر اپنی حکومت آپ کردا او بھی اچھی بولے سبحان اللہ تواڈے وچوں جیڑا بندہ چاہندا اللہ زندگی وچ مینوں حج کرائے ذرا ٹل مار گیا کہ سبحان اللہ
تواڈے وچوں جڑا بندہ چاہندا ہے مرن تو پہلا مینوں حضور دا دیدار بھی ہوے 2 دفعہ کے سبحان اللہ بس ایں جو تساں بولنا ہے تے پھر کام چلنا ہے بڑی مہربانی شکریہ حضرات توجہ دیا جا ادھر قرآن سنو رب عالم دا قرآن اعلان کر رہی ہے اللہ فرماندا ہے کل من علیہا فان اللہ دا قرآن اعلان کر رہی ہے اللہ فرماندا ہے کملی والیا ہر چیز فنا ہو جانی ہے انسان ختم ہو جان گے جمادات ختم ہو جان گے حیوانات ختم ہو جانی ہے چرند تے پرند ختم ہو جان گے اے سونیا ملک الموت نو بھی موت آ جائے گی مینوں اللہ کہن والا کوئی نہ ہوے گا مینوں مالک بنن والا کوئی نہ ہوے گا مینوں رازق بنن والا کوئی نہ ہوے گا ہو دیاں ضرباں لان والا کوئی نہ ہوے گا لم یلد ولم یولد وظیفے کرن والا کوئی نہ ہوے گا اے سونیا ادوں کوئی بھی نہیں ہوے گا ایک میں ہوواں گا ادوں بھی میں تیری ذات دا ذکر کردا ہی ہوواں گا حضرات توجہ تھی آج رب عالم نے فرمایا کل من علیہا فان ہر چیز فنا ہو جائے گی ہر چیز ختم ہو جائے گی حضرات گرامی میں اور قرآن پڑھنا چاہنا ذرا ایتھے اگے ذرا قرآن دے الفاظ پڑھنا چاہنا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام اللہ دا قرآن میں سنا رہی ہوں اللہ کہندے پیا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اے سونیا ایک تیرا مالک باقی ہوے گا رب ذو الجلال باقی ہوے گا اودوں کوئی بھی نہیں ہوے گا ایک میں ہوواں گا اودوں بھی تیرا ہی ذکر کردا ہوواں گا حضرات توجہ دی آ جائے اے مبارک ذکر آج تواڈے علاقے دے اندر قلعہ احمد آباد شریف حضرات محلہ چمرنگا دے اندر محترم جناب محمد شہزاد صاحب نے حضور دے ذکر دی محفل سجائی ہے سرکار دے ذکر دی محفل سجائی ہے شہزاد صاحب نے منوں بھی بلا لیا ہے تانوں بھی بلا لیا ہے میں ذکر مصطفیٰ کر رہی ہوں تسی ذکر مصطفیٰ سماعت پہ کر دے ہو مولانا عبدالرؤف صدیقی صاحب نے باز کیتا ہے سیفی صاحب نے جملے بولے نے تساں سماعت کر لینے اوے لوکاں اللہ اس محفل نو قبول فرمائے اللہ دے صدقے میرے تواڈے گناہ معاف فرمائے اللہ ساڈی دنیا قبر حشر بہتر فرمائے پر اے تو مراد ہے نہیں اج ذکر مصطفیٰ شروع ہویا ہے یا جس دن محمد شہزاد نے چشتی صاحب کو تاریخ لئی ہے او دن دا ذکر مصطفیٰ شروع ہے نانا مسلمانوں ایسی بات نہیں حضور دا ذکر کوئی ایک دن دی ایجاد نہیں حضور دا ذکر کوئی ایک مہینے دی ایجاد نہیں حضور دا ذکر کوئی ایک سال دی ایجاد نہیں ایک دو صدی تو جاری نہیں ہویا ایک کوئی 1400 صدیاں تو جاری نہیں ہویا اے ذکر کدوں دا جاری ہے جدو زمین نہیں سی آسمان بھی نہیں سی چند سورج ستارے نہیں سن پہاڑ بلندیاں چوٹیاں نہیں سن دریا سمندر طغیانیاں نہیں سن بندے بشر چرند پرند نہیں سن حوران غلمان نہیں سن نبی رسول پیغمبر نہیں سن ادوں بھی میرے تے تواڈے نبی دا ذکر جاری ہو ساری سی آسان لفظاں چ گل سمجھاواں لاہور داتا صاحب دی نگری چ رہن والا صوفی ٹائب نات خان اعظم چشتی بڑی پیاری ونڈ کٹ گیا ہے اونے آکھیا ہے اے ذکر نبی دا اس ویلے دا جدوں کون مکان بھی نہیں اسی نہ چن نہ سورج تے نہ تارے ادو زمینوں اسمان بھی نہیں اسی نہ چن نہ سورج تے نہ تارے ادو زمینوں اسمان بھی نہیں اسی آدم اے
ہوا والا ادو نام نشانی بھی نہیں اے نہیں سی آزم آدم اے ہوا والا آزم آدم اے ہوا والا ادو نام و نشانی بھی نہیں اے نہیں سی اللہ حضرات توجہ گئے اے مبارک ذکر جڑا میں کر رہے ہیں تسی سن رہے ہو لطف لے رہے ہو اللہ رسول دا ذکر ہے دیکھو نا پیٹ بھوک لگی ہوئے میں آیا میں نے ہوندے سار شہزاد صاحب کمرے چ لے گئے نے اج رفیق صاحب نے میری باہ پھڑی میں نے کمرے چ لے گئے نے اچھا اوتھے اج رفیق صاحب میرے نال ہی بیٹھے سن ایتھے ہن اوپر ہو کے بیٹھ گئے ہیں ایتھے بھی نال ہی بیٹھنا چاہیے سی ہیں اچھا توجہ ہوئے اللہ اکبر کبیرہ حضرات بڑی قابل غور اللہ اکبر اچھا میں کرنا تے او مینوں ہوندے سار نے شہزاد صاحب لے گئے اندر حاجی غلام حسین صاحب ہیں ماشاءاللہ اللہ برکت دے ہیں انہاں دی نگرانی دے اندر یہ پروگرام محفل ہے مینوں لے گئے کمرے چ آؤ جی کھانا کھاؤ سب تو پہلا مینوں نہ ٹکر ہی پوچھے ہے آج لنگر یہ لنگر پتہ کہدا ہے اے سرکار دے ذکر دا لنگر ہے حضور دی محفل دا لنگر ہے سرکار دی محفل دا تبرک ہے حاجی غلام حسین صاحب محترم شہزاد صاحب انہاں پکا لے ہے ہن سارے لنگر کھانا ہے اے لنگر کھا کے سارے جانا ہے اے پیٹ ہے نا پیٹ اینو پرن واسطے ٹکر چاہیے ہے تے جدو ٹکر دا ٹیسٹ اچھا ہو گئے تے بندے تعریفاں کرتے رہندے نے حضور نے فرمایا ہے روح دی بھی غذا ہے صحابہ پوچھے حضور کی فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب اللہ دا ذکر ہے جڑا دلاں نوں اطمینان بخشدا ہے تے میرا ذکر ہے جڑا تہاڈیاں روحاں نوں تسکین دیندا ہے ہیں یہ دیکھو نا پیٹ واسطے روٹی ضروری ہے تے روح واسطے ذکر خدا تے ذکر مصطفیٰ ضروری ہے تسی ذکر مصطفیٰ سن رہے ہو کائنات والے ہو اے مبارک ذکر رب عالم نے سب تو پہلا عالم ارواح انبیاء دی ارواح نو جمع کر گئے اللہ نے ذکر کیتا تے فرمایا اے نبیاں دیاں روح اج میرے نال وعدہ کر لو یا اللہ کیڑی گل دا وعدہ ہن میں رب دے وعدے دی گل کرنی ہے تے کرنی میں قرآن وچوں میں ذرا سبحان اللہ پڑھ چھڈو سارے رب عالم دا قرآن اعلان کر رہی ہے اللہ فرما رہی ہے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ اندہ جدو میں تو نشانہ دے کے کلنا رسالتہ دے کے کلنا مقام دے کے کلنا استہ دے کے کلنا بلندیاں تے درجات دے کلنا او دو تواڈے وچ میرا شانہ والا رسول آ جائے ہاں مولا پھر کی کریے فرمایا جدو میرا حبیب آ جائے او دو اپنے کلمے بند کر کے میرے یار دا ذکر کرنا شروع کر دیا اللہ اکبر کبیرہ حضرات پتہ کی ہویا آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تک کل نبیان دیا رومہ اقرار کر لیا اقرار ہو گیا قالو اقرار اقرار ہو گیا وے پھر کی ہویا آدم علیہ السلام آئے میرے تے تواڈے نبی پاک دا ذکر کر دے رہے نوح علیہ السلام آئے ذکر کر دے رہے شیس علیہ السلام آئے ذکر کر دے رہے ابراہیم علیہ السلام دی واری آ گئی اللہ دا گھر تعمیر کیتا خانہ کعبہ شریف تے تعمیر کر کے دعا جڑی منگی ہے رب نے دعا قرآن وچ بیان فرمائی ہے ربنا وابس فیہم رسولہ
رب عالم نے قرآن میں جو دعا رکھ دیتی ہے ابراہیم علیہ السلام نے دعا وچ میرے نبی دا ذکر کیتا یا اللہ میں تیرا شانہ والا گھر بنا دیتا ہے ہن اینو آباد کرن واسطے اپنا شانہ والا رسول بھیج دے جہدے نال کعبے دیاں رونقاں لگ جانیاں نے ہجے میرے نبی نہیں آئے ابراہیم علیہ السلام دی دعا وچ میرے نبی دا ذکر حضرت اسماعیل علیہ السلام دی آمین وچ ذکر اعلی حضرت دی روح وجد وچ آئی آپ نے بڑے کمال دی ترجمانی کر کے خوب آکھی ہے ملک کونین میں انبیاء تاجدار ملک کونین میں انبیاء تاجدار ملک کونین میں انبیاء تاجدار سارے پڑھو ملک کونین میں انبیاء تاجدار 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 تاجداروں کا ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی سارے مسلمان پڑھے آجے سب سے اعلیٰ ہمارا نبی جوان بولو اے جننے بزرگ بیٹھے نے اچھی پڑھو موچ پڑھو درمیانہ پڑھو انہاں بزرگانو کھلی چھٹی ہے انہاں کو تو میں دعا لینا آیا نوجوان درہ بولو تے بول کیا کو سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ میں تواڈی آواز سننا چاہنا وا ذرا محبت دا مظاہرہ کرے آجے مسئلہ عورتاں واسطے وے تساں اپنے تے لاگو کر لیے عورت دا مسئلہ ہے عورت دی آواز اچھی نہیں ہونی چاہیے دی عورت دی آواز غیر محرم دے کان وچ نہیں پینی چاہیے دی عورت دی آواز بلند نہیں ہونی چاہیے دی تسی تے سارے مرد بیٹھے ہو تے ذرا جواناں والا مظاہرہ کر کے آکھو نالے نبی دا ذکر کرنا ہے آکھو سب سے اعلیٰ بھی سب سے بالا میں سلام پیش کرنا ہونا نوجوانانو جڑے حضور دا ذکر اچھی کر رہے ہیں اللہ کدی تو انہوں کمی نہ یام دے وے کدی تو انہوں پریشانی نہ آوے اور تو آڑے بیڑیاں چی بھی پریشانی نہ آوے ہوئے حضور دا ذکر کرنا لے ہو ہمیشہ خیر ہوئے اور زبانہ سلامت رہن جڑیاں زبانہ تو حضور دا ذکر ہو رہی ہے سب سے اعلیٰ بھی سب سے بالا جڑے کو 5-10 بندے چوپنے جوان انہاں واسطے میرے پیر سید نصیر الدین نصیر گولڑوی علیہ الرحمہ چراغے گولڑا حسن گولڑا شہزادہ گولڑا بڑے کمال دی گل کر گئے نے تے جڑے پڑھ رہے ہو انہاں واسطے محبت دے الفاظ نے میرے پیر سید نصیر الدین نصیر نے کمال آکھی ہے آپ آندے نے بزم کونین کو خالق نے سجا رکھا ہے بزم کونین کو خالق نے سجا رکھا ہے اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں لفظاں نو سمجھو میں کی کہہ رہی ہوں حضرت نصیر الدین نصیر آندے نے پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں چھوڑ تنقید کو تنقید میں کیا رکھا ہے سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی سارے پڑھو سب سے اعلیٰ ہو اعلیٰ
ہمارا نبی سب سے بالا. اور جناب والا حاجی محمد حسین صاحب اور جناب شہزاد صاحب دی دعوت جمع ہونا لے ہو انجمنے غوثیہ قلعہ آباد شریف نے مجاہد جنہیں بیٹھے ہو تسی بھی ذرا محبت مظاہرہ کر کے آکھو سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا. سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی. میرے پیر دے جدی امجد اعلیٰ حضرت گولڑوی سیدنا پیر مہر علی شاہ آپ نے بڑے کمال دی گل حضور دا حسن و جمال ویخ ویخ کے ودوہا دا چہرہ واللیل دیا زلفاں حضرات ویخ ویخ کے پتہ کیا آپ آندے نے مکھ چند بدر شاہ شانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے کالی زلف دی اکھ مستانی ہے مخموری اکھی ہن مدبریاں اس صورت نو میں جانا کھا کہ جانے جہاں سچی آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری سنا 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 تو سامی 3 دفعہ پڑھنے کتھے مہر علی کتھے تیری سنا کتھے مہر علی کتھے تیری سنا کتھے مہر علی کتھے تیری سنا. ایتھے مولوی 1.5 سال وچ 1.5 گٹھ داڑھی رکھ لیندے پتہ نہیں تواڈے قلعے وچ انج دا بندہ ہے کہ نہیں ہے لیکن میں ننکانے چنج دے بندے بڑے ویکھے نے. حضرات توجہ دی آجے ایڈی لمبی داڑھی مولوی رکھ دے تے رکھ کے آندے نبی میرے ورگا میں نبی ورگا نبی بشر میں بشر نبی کھاندا میں کھانا نبی پیندا میں پینا نبی سوندا میں سونا نبی جاگدا میں جاگنا نبی انسان میں بھی انسان نبی میرے ورگا بشر میں نبی ورگا بشر. میں آکھیا اے مولا جی تسی تے اپنے ابو ورگے نہیں ہو سکدے تسی میرے محمد ورگے کیویں ہو سکدے ہو اے مولا اللہ زندہ ایڈی لمبی داڑھی رکھ کے مولا ملوانا کہندا نبی میرے ورگا میں نبی ورگا. میں کہا تینوں جدو موت پئی ہے نبی میرے ورگا میں نبی ورگا کدی بھی کہ ابو جال میرے ورگا میں ابو جال ورگا عتبہ میرے ورگا میں عتبہ ورگا شیبہ میرے ورگا میں شیبہ ورگا امیہ میرے ورگا میں کیا کل دیانے ہاں تو تے اپنے ابو ورگا نہیں ہو سکدا تو میرے محمد ورگا کیویں ہو سکنا ہے. ایتھے تے جنہ زندگی چ کدی تہجد نہیں چھڈی او کہہ گئے نے کتھے مہر علی کتھے تیری سنا اور لفظ سمجھ آئے جائے کتھے مہر علی کتھے تیری سنا مشتاق اکھی کتھے جا لڑ یہاں سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ. جڑے بندے او جوان جڑے پڑھ سکدے ہو حضور دی محبت چ پڑھو تے ٹل لا کے پڑھو تے جڑے نہیں پڑھ سکدے او لبانو جنبش بھی نہ دیو تہاڈی لوڑ کوئی نہیں کیونکہ میرے نبی دا ذکر حضرات فرال فرائے جدا ذکر خدا بلند کرے کیڑا جمعیاں نو بند کرے تے جڑے پڑھ سکدے ہو او محبت مصطفیٰ چ پڑھو سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ. یوں تو سارے نبی ہاں یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری
کیا بات ہے سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا. سارے نبی ذکر کر دے رہے, موسیٰ تے ذکر کر دے رہے. حضرت عیسیٰ علیہ السلام آئے, قوم جمع کی تھی, پنڈال لگایا, حضرات ساری قوم جمع کر کے آکھیا من بعد اسمہ احمد, میرے تو بعد ایک نبی آئے گا جیدہ نا احمد ہونا ہے, تو آڑے بھی چو جڑا نو پا لوے ساڑھے کلمے چھڑ دیا جائے, پھر احمد دا کلمہ پڑھ لیا جائے. سارے نبی ذکر کر دے رہے, اوے دنیا والیو ویلا گزر دا گیا. حضرات نبی کریم دی ولادت دا ویلا گیا. حضور دی امی جان تجربہ تاخرہ امینہ کائنات حضرت آمینہ یاندیاں نے نور مصطفیٰ میرے بطن پاک کے اندر آیا. پہلا ماہ لگا, رات نو ستی, ایک بزرگ آئے لمبا قد سفید لباس, میں نہیں جان دی. میں پوچھیا اے بابا جی تسی کون؟ نی بیٹی آمینہ میں تیرا بابا آدم تینوں مبارک دینا آیا ماں, تو نبیاں دے سردار دی ماں بنن والی. آجی غلام حسین صاحب دی سرپرستی دے اندر بھائی شہزاد صاحب نے سرکار دے میلاد دی محفل سجائی ہے. تے گل سن لو میری, تسی سارے میرے سمیت جننے آئے ہو. حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ آپ آندے نے جیڑا نبی کریم دا میلاد خوش ہو کے کرے تے کرائے, اگے کی لفظ نے سنے تے سنائے, وہ جہنم چ نہیں جائے گا, سیدھا جنت چ جائے گا. شاہ ولی اللہ محدث دہلوی تے شاہ عبدالحق محدث دہلوی کی آندے نے اللہ تعالیٰ دے زندگی دے کئی گناہ معاف فرما دیندا ہے جڑا سرکار دا میلاد کرے کرائے تے سنے تے سنائے. ہن میں میلاد شریف پڑھن لگا. میلاد شریف سنو تے جڑیاں کوئی پریشانیاں ہیں مصیبتاں ہیں ذہن چ لے کے حضور دی امی جان دا واسطہ دیو کدی بارگاہ چ, اللہ دی بارگاہ چ. دعاواں قبول کون کردا ہے؟ اللہ. اللہ دی بارگاہ چ کرنی تے دعا کرو, اللہ تہاڈیاں پریشانیاں دا بھی خاتمہ کرے گا, مصیبتاں دا بھی خاتمہ کرے گا, تے رزق وچ بھی اضافہ فرمائے گا. میں میلاد شریف پڑھ رہا. حضور دی امی جان طیبہ طاہرہ آمینہ کائنات حضرت آمینہ دیاں نے پہلے ماں آدم دی زیارت, دوسرے ماں نوح دی زیارت, تیسرے ماں شیس دی زیارت, چوتھے ماں جناب ابراہیم علیہ السلام دی زیارت. اے زیارتاں تے مبارکاں دا سلسلہ جاری ہے. آپ فرماندیاں نے ویلا گزردا جاندا ہے. ایک دن میریاں سہیلیاں آئیاں نی آمینہ چل کھوہ تو پانی لے آئیے, میں انہاں دے نال جانیاں, او میرے اگے اگے ٹردیاں جاندیاں نے, یکدم پیچھے آ جاندیاں نے. میں آنیاں نی سہیلیو تانوں کی ہویا ہے؟ آندیاں نی آمینہ جدو تیرے اگے ٹرنیاں ماں سانو سورج دی تپش پہندی ہے, جدو تیرے پیچھے آنیاں ماں سانو سکون دی دولت مل جاندی. حضور دی امی جانا دیا نہیں. پھر میں کھوہ تے پہنچنیاں, میں وینی کیاں میریاں سہیلیاں کھوہ وچ ڈول سٹ دیاں نے, پانی بھر دیاں نے, باہر کڑ دیاں نے, لے کے ٹر جاندیاں نے. پر جدوں میری واری آوندی ہے میں کھوہ دے قریب ہونیاں, پانی اچھل کے میرے قریب ہو جاتا. حضور دی امی جانا دیا نہیں. جدو میں پانی لے کے پیشاں واپس نکلنیاں, میریاں سہیلیاں جا رہیاں نہیں, انہیں مشکیزیں چکے نے, گھڑے چکے نے, برتن چکے نے, ویچ پانی ہے, تھلے پتھریلی زمین ہے, پتھراں دیاں نوکاں تے ٹوکاں چپ دیاں نہیں. او ٹوکاں تے ٹوکاں چپن دی وجہ دے نال کوئی سجے ڈول دی ہے, کوئی کھبے ڈول دی ہے. میں
ना पत्थरां दे टुरदी जानियां जेड़ा पत्थर मेरे पैर दे थल्ले आउंदा है ओही पत्थर नरम हो जांदा। हजूर दी अम्मी जान तजबा ताहिरा अमीना कायनात आंदियां ने वेला गुजरदा गया चौथा माह लग गया। हजूर दी अम्मी जान आंदियां ने मेरे शोहर दा इंतकाल हो गया जनाबी अब्दुल्ला चले गए। फरमांदियां ने दिने मेरियां सुहेलियां ने आना करना घर दे काम काज कर दियां उन्हां नाल गल बात कर दियां मेरा दिन गुजर जाना। लेकिन जदों रात पैनी नींद ना आउणी मैनू शोहर दी याद रहनी। आंदियां ने मैनू शोहर दी याद सारी सारी रात जागदियां गुजर जानी। जनाबी अब्दुल्ला दियां यादां रहनियां नींद ना आउणी। ओए दुनिया वालियो जिस औरत दा सुहाग चला जाए उन्हों नींद किवें आवे। हजूर दी अम्मी जान आंदियां ने मेरे शोहर दा इंतकाल हो गया मैं सारी सारी रात जाग के गुजार देनी। जनाबी अब्दुल्ला दियां यादां विच महव रहना वेला गुजरदा जांदा है। आप आंदियां ने एक रात मामूली जी अख लगी आवाज आई अल्लाह अल्लाह अल्लाह। आप आंदियां ने मुठ के बह गई मैं वेखन लग पई मेरे कमरे च कौन है जेड़ा अल्लाह अल्लाह पिया कर दे। मैनू कोई नजर नहीं आया मैं समझी शायद सेन विच होवे। मैं सेन विच गई मैनू उत्थे भी कोई नजर नहीं आया। मैं आसमान दे पल रुख कर लिया ए मौला मेरे कमरे च भी कोई नहीं मेरे सेन विच भी कोई नहीं मगर तेरा नाम कौन पिया जपदा है अल्लाह अल्लाह कौन पिया करदा है। आवाज आई नी आमिना ए कोई होर नहीं तेरे बतन अंदर मेरा हबीब है मेरा यार है जेड़ा अल्लाह अल्लाह पिया करदा है। हजरत आमिना तजबा ताहिरा दियां ने चौथे माह तो लैके 9वें माह तक मैनू अल्लाह अल्लाह दियां ज़रबा दियां आवाज़ां भी मिलदियां रहियां ने मैं सुनदी रही हाँ। रात पैनी आवाज आनी अल्लाह अल्लाह अल्लाह। आप फरमांदियां ने वेला गुजरदा गया दिन गुजरते गए रातां गुजरदियां गईयां महीने बीतते गए वो वेला करीब तर करीब आया। केड़ा वेला हजूर दी विलादत दे बाद सादत दा। आंदियां नहीं मेरे कोल कोई औरत नहीं कोई सुहेली नहीं मैनू दर्द महसूस होया आसार महसूस होए बच्चे दी विलादत दे मेरे कोल कोई औरत नहीं कोई सुहेली नहीं। मैं बड़ी हैरान नाले परेशान थोड़ा जा वेला गुजरिया ते 4 बीबियां मेरे कोल आके बह गईयां। मैं पुछनी नहीं तुसी कौन एक आंदी मैं हव्वा एक आंदी मैं आसिया एक आंदी मैं मरियम एक आंदी मैं हाजरा नी आमिना तीनों मुबारक होवे असी तेरे लाल दियां दाइयां माइयां बन के आया वा। हजरत आमिना तजबा ताहिरा अमीना कायनात आंदियां ने ओ 4 बीबियां हव्वा मरियम आसिया हाजरा बैठियां 10 हूरां आ गईयां उन्हां आके मेरा तवाफ शुरू कर दिता ते मैनू एक शरबत दा प्याला दिता रंगत दूध वाली मैं पीता ते शहद नालों ज्यादा मिठा मैनू तसल्ली हो गई। थोड़ा जा वेला गुजरिया आप आंदियां ने खारजा मिन्नी नूर मेरे बतने पाक चो नूर खारज होया मेरे बतने पाक चो खारजा मिन्नी नूर मेरे बतने पाक चो नूर खारज होया। यानी हजूर दी जलवागरी हो गई सरकार दी आमद हो गई। हजूर दी अम्मी जाना दिया ने खारजा मिन्नी नूर मेरे बतने पाक चो नूर खारज होया हजूर दी जलवागरी हुई। आप आंदियां ने इतना नूर फैलिया मैं
مشرق ویکھیا تے نور، میں مغرب ویکھیا تے نور، میں شمال ویکھیا تے نور، میں جنوب ویکھیا تے نور، ہر پاسے نور ہی نور ہے۔ او سرکار آ گئے، نور کیوں نہ ہوندا، نور ازلی چمک گیا، غائب اندھیرا ہو گیا، جی کملی والا آ گیا، تھا تھا سویرا ہو گیا۔ ایک دفعہ تسی پڑھو، جی کملی والا آ گیا، تھا تھا سویرا ہو گیا۔ حضور دی امی جان آندیاں نے، ہر پاسے نور ہی نور ہے۔ آپ آندیاں نے اپنے کمرے مکے وچ بیٹھی، ملک شام دے محلات اونٹنا دیاں گردنا پئی وینیاں، ہر چیز مینوں صاف دکھائی دے رہی ہے۔ کیوں نہ دکھائی دیندی؟ آج میلاد نبی ہے، کیا سہانا نور ہے۔ کیوں جی حافظ صاحب، جناب آجی رفیق صاحب، علماء بیٹھے نہیں، انہاں دی موجودگی میں پڑھ رہی ہوں۔ آج میلاد نبی ہے، کیا سہانا نور ہے، آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے، آ گیا وہ، او آ گیا وہ، آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے۔ حضرت آمینہ دیاں نے، میں ویکھیا سرکار ناتے دوتے پیدا ہوئے، ایتھے بڑی اچھا کہنا سبحان اللہ۔ آپ آندیاں نے میں ویکھیا سرکار دی مانگ نکلی ہوئی ہے، یعنی کہ چہیر درمیان جو نکلی ہویا والاں دا۔ حضور دی امی جانا دیا نے، میں ویکھیا ماں ساگ دے ڈورے پہ ہوئے نے۔ حضرات سبحان اللہ، حضرت آمینہ طیبہ طاہرہ امینہ کائنات آندیاں نے، حضور ایڈے سونے میں کائنات وچ ایڈا سونا ہور ویکھیا ہی کوئی نہیں، رب نے ہور بنایا ہی کوئی نہیں۔ رب آکھیا سونے محبوبہ سارے نبی میں اپنی مرضی نال بنائے نے، سارے نبی میں اپنی مرضی نال بنائے نے، پر تینوں میں تیری مرضی نال بنائے۔ دس سونیا محبوبہ تینوں کنج دا بناواں میں؟ اگو نور محمد بول کے جواب چا دیتا، انج دا بنا تو مولا مینو، میری جان جہانہ دی جان ہووے، جدو میں بولا ادو تو بولے، جدو تو بولے ادو میں بولا، جدو تو بولے ادو میں بولا، جدو میں بولا ادو تو بولے، جدو تو بولے ادو میں بولا، پاویں میں بولا پاویں تو بولے، ساڈے دوواں دی ایک زبان ہووے، پاویں میں بولا پاویں تو بولے، پاویں میں بولا پاویں تو بولے، پاویں میں بولا پاویں تو بولے، ساڈے دوواں دی ایک زبان ہووے۔ سبحان نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، محفل میلاد مصطفیٰ، چہرہ ودھا، علامہ عبدالحمید چشتی گولڑوی، آستان علی علی پر سیدہ شریف، آستان علیہ گولڑا شریف، آستان علیہ مراڑا شریف۔ بس آخری گل اے سنو تو میں اجازت لے لوں، ٹینشن نہیں لینی، اے پتہ نہیں کدوں مکنی ہے۔ ٹینشن تے قرآن پڑھیے مک جاندی ہے، ٹینشن حضور دا ذکر کر دیا مک جاندی ہے، ٹینشن ماں پیو دے پیر چومیے تے مک جاندی ہے، ٹینشن ہائے کعبے نو ویکھیے تے مک جاندی ہے، ٹینشن او سرکار دے روزے تے نظراں لا لئیے تے مک جاندی ہے۔ ٹینشن دا تے مسئلہ ہی کوئی نہیں۔ حضرات توجہ،
عرب دا رواج ہے جدھر بچے ہوندے نہ دائیاں ہوندیاں نے بچے لے جاندیاں نے دودھ پلاندیاں نے معاوضہ تے فیس طلب کردیاں نے حضور دا دور مقدس بھی ہوئی سی ایک دائیاں دا جھنڈ مکے چ داخل ہو رہی ہے انہاں دائیاں وچ ایک غریب نہیں گئی کچی کلی دی مالکہ جدا نام حلیمہ سعدیہ ہے اوے بولو غریبو سبحان اللہ اے جننے میرے سمیت بیٹھے نے اسی سارے حضور دے درد غریب ہاں تے جڑی مائی آ رہی ہے بڑی غریب نہیں ہے ہائے ہائے سواری تے آ رہی ہے ٹردی نہیں سواری کمزور ہے چونکہ ماڑی ہے ماڑیاں دیاں سواریاں بھی ماڑیاں ہی ہوندیاں ہیں غریب نہیں سی نا تو سواری بھی ماڑی سی سواری نے ٹور دی سواری ٹور دی نہیں سواریاں دائیاں گا ٹر گئیاں امیر امیر لوکاں دے بچے لے کے واپس پہ ہوندیاں سن حلیمہ پہ ویندی سی خیال آ رہا ہے سواری نے ٹورنی یا ٹردی نہیں تے دائیاں تے امیر امیر لوکاں دے بچے لے کے ہوندیاں نے پئیاں علاقہ خالی کر گئیاں ہون گیاں مطلب تیرے واسطے کوئی نہ بچیا ہوئے چل پیچھا ٹور چل پھیرا نہ پوے آندیاں نے مینوں خیال آ رہا ہے تے آواز کی آ رہی ہے نی حلیمہ اج پیچھا نہ جاویں اج تے تیری قسمت دا ستارہ چمکنا ہے آواز آ رہی ہے واہ واہ نی حلیمہ اے تیرے تے اج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری جھولی وچ اج گوہر پایا جانا ہے حلیمہ آندی ہے آس امید لے کے اگاں بدی گئی مکے دے بار سواری بدی گلیاں جو داخل ہوئی سرکار دی گلی میں دروازے تے پہنچی کھٹکھٹایا اندر گئی شفا بی بی سامنے جناب طیبہ طاہرہ یامینہ میں سلام مبارک دیتی عبد المطلب ملے میں سلام دے مبارک دیتی میں آکھیا نی آمینہ مبارک ہوئے تے لال دی زیارت تے کرا میں سرکار دے کمرے چ لے گئیاں تے جدو سرکار دے میں کمرے چ گئی حضور انہی کمبل لے کے آرام پہ کر دینے جو ہی جناب آمینہ طیبہ طاہرہ نے سرکار دے چہرے تو کپڑا پیچھا کیتا حضرت حلیمہ دیا نے میں ویندی رہ گئی ودوہا مکھڑا واللیل زلف مازاغی دا کجیلا پایا ہے یہ رل مل سارے ایک کہندے نے بابا رب نے یار سجایا ہے ودوہا مکھڑا واللیل زلف مازاغی دا کجیلا پایا ہے یہ رل مل سارے ایک کہندے نے یہ رل مل سارے ایک کہندے نے وعدہ رب نے یار سجایا ہے حضرت حلیمہ سعدیہ دیا نہیں میں ویکھیا سرکار بڑے سونے میں آکھیا نی آمینہ الہال منو دے دے آواز دیتی جناب آمینہ نے نی حلیمہ اے یتیم حلیمہ ہاتھ بن لے میں اجرت نہیں مانگ دی معاوضہ نہیں مانگ دی فیس نہیں مانگ دی میں صرف تیرے لال دی خدمت کرانگی کہ جناب آمینہ دیا نے اے دی اجازت اے دے دادے نے دینی او بار سینج بیٹھے نہیں فٹافٹ بار آئی ہاتھ بن کے کھلو گئی اے بابا جی نانا کری آجے میں لال لینا ہی آن بابا جی نے آکھیا نی کتھوں آئی ہے بابا جی بنو ساد چو نی قبیلہ کیڑائی بابا جی بنو ساد نی نا کیا حلیمہ سادیا نی لال لے کے جانا ہی جی بابا جی نی مکان ہے بابا جی کوئی نہیں فرمایا میرا لال رکھنا کتھے ہی آندھی ہے میرے کل ککھان دی کلی ہے ککھان دی کلی ہے ککھان دی کلی ہے ککھان دی کلی ہے عبد المطلب دے چہرے تے مسکراہٹ آ گئی تے پتہ کیا دینے نی غلیمہ اپنے مقدرہ تے ناز کر تیری ککھان دی کلی رو پاگلان والا محمد آ گیا ہے
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ نہیں ناز کر تیری ککھاں دی کلی نو پاگ لان والا محمد آ گیا، پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت حلیمہ دی عرضی قبول ہوئی، حضرت حلیمہ نے آواز دیتی آمینہ بی بی پاک میری عرضی قبول ہو گئی ہے، جلدی دیو لال۔ حضرت آمینہ اندر گئیاں، سرکار نو چکیا، چک کے سینہ لایا تے لا کے در رون لگ پئیاں تے جدو روئیاں تے جناب حلیمہ دیاں نے نی آمینہ رونا میں تیرے لال دی خدمت کرانگی۔ حضرت آمینہ دیاں نے نی حلیمہ پتہ ہی میں کیوں پہ رونی ہاں کیوں رو رہی ہوں، میرا شوہر کوئی نہیں، انتقال فرما گئے نے۔ اے عظیم نشانی خوبصورت لال گود وچ آیا تو لے چلی ہے، نی زیادہ دن نہ کٹی لے کے آویں، میرا دل نہیں لگنا، نی لے آویں میں نو بکھا جاویں، میں دیدار کر دی رواں۔ اکھاں جو آنسواں دی قطار چل رہی ہے۔ حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں ماں تے ماں ہوندی ہے۔ اوہ دنیا والیوں ماں تے پھر ماں ہوندی ہے تے پھر جس ماں دی گل میں پیا کرنا او نبیان دے سلطان دی ماں ہے۔ حضرات توجہ دی آج بھی جڑے حضور دی امی جان دے مزار تے بندے پہنچ جان دے نا، اتھے جا کے اپنیاں دستاراں لا کے اینج سیراں تو لا کے ٹوپیاں دستاراں تے حضرت آمینہ دی قبر دی اینج پامیں مٹی ہے، اتھے پتھر پہنے اینج لا کے صفائی کر کے پتہ کی آندے نے یا آمینہ اے جڑیاں ساڑیاں عزتانے اے عظمتانے اے تیرے لال محمد دا صدقہ لبیانے، یا آمینہ اے شانہ جڑیاں لبیانے اے تیرے لال دا صدقہ، اے مقام جڑا لبی ہے تیرے لال دا صدقہ، اے جڑی عزت لبی تیرے لال دا صدقہ۔ حضرات توجہ دیا جی، حضور دی امی جان طیبہ طاہرہ امینہ امینہ کائنات حضرت آمینہ طیبہ طاہرہ مقدسہ آپ آندیاں نے نی حلیمہ جلدی ملان واسطے لے آئی۔ حلیمہ دیاں نے آمینہ دے رہی ہے، حلیمہ لے رہی ہے، رب دی ساری کائنات مسکرا رہی ہے۔ حلیمہ دی میں لے کے سینے لایا، ٹھنڈ پہ گئی، لے کے میں دروازیوں بار گلیوں بار محلیوں بار میں سواری دے قریب آئی، سواری نچے ٹپے شوخیاں کرے، میں نو غصہ آیا، نہیں سواری ہے نہ نچ نہ ٹپ نہ شوخیاں کر، بچہ معصوم ڈگ پانگے سٹ لگ جائے گی۔ سواری نے آسمانہ والمو کر کے اللہ کو لو زبان منگی، اللہ زبان دیتی تے سواری پتہ کی آندی نی حلیمہ میں نچ دی نہیں ٹپ دی نہیں شوخیاں نہیں کر دی، میں تے اپنے بختاں تے ناز پئی کرنی ہاں، کتھے مہر علی کتھے تیری سنا، کتھے مہر نی میں کتھے میری سرکار کتھے میں کتھے، میرے پیر مہر علی آندن نی سواری نی حلیمہ لڑو نہیں نی ایک دوجے نال بیس مباسے چنا جایا جائے، سواری پتہ کی آندھی ہے نی حلیمہ اے تیرا نبی میرا نبی حجر دا نبی شجر دا نبی چرند دا نبی پرہند دا نبی، میرے پیر آندے نے رل کے جلوہ ویکھو انج کیوں نہیں آندیاں سبحان اللہ ما اجمل کا ما یخشا نکا ما اکمل کا۔ حضرات حلیمہ دی میں سواری تے سوار ہو گئی، میرا نبی سب تو پہلا مہمان بنیا، ہن ذرا بولیا جے غریباں دا میرا نبی مہمان کنا دا بنیا، اچھی بولے آجے غریباں دا او جڑا نبی دے دردہ غریب ہے، ذرا بولے میرا نبی سب تو پہلا مہمان کنا دا بنیا ہے غریباں دا ماڑیاں دا
پرانا ہے ساڈا نبی ماڑیاں دا پرانا ہے ساڈا نبی شان والے بڑے ویخدے رہ گئے حلیمہ دی میں لے کے جا رہی ہوں میریاں سہیلیاں جڑیاں اگے ٹر گئیاں نا وہ اپنے دوپٹیاں نال انج اشارہ دے نہیں روکنی ہتھاں نال نہیں روک ایڈی سونی سواری کتھوں لے کے آئی ہے ہن میرے ول ویکھیا جے نہیں ایڈی سونی سواری کتھوں لے کے آئی ہے حلیمہ آندی ہے نہیں میں پئیاں کر دیاں سواری تے ہوئی ہے میں سوار بڑا سونا لے کے آئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ علامہ عبدالحمید چشتی صاحب حضرات توجہ دے لیا جی حضرت علیمہ سعدیہ آندیاں سرکار نو لے کے میں کھٹ اڑ گئی آندیاں نے شام دا ٹائم ہو گیا نا جدو تو میں دیوا لب کے نا اے میرا لویکھیا جی بس توجہ دیا آندیاں دیوا لب کے میں رکھ لیا میں اگر پہلا دن ہے شام پہ پہندی ہے تے کدلے ہو نہ ہوئے شام پوے تے لار رونا لگ پوے ازے پتہ نہیں سنا تے روندیاں نو ہسان آیا ہے اچھا کہہ دیو سارے کہہ دیو ٹل نال کہہ دیو محبت نہ کہہ دیو ذوق نال کہہ دیو عشق رسول وچ کہہ دیو ہن محبت خدا چ کہہ دیو آندیاں نے دیوا لب کے نا انج کول رکھ لیا تے آندیاں میں اپنے کمرے چ بیٹھی ہوں دیوا لے کے میں آنیاں ہون شام پیندی ہے ہون پیندی ہے ہون شام پیندی ہے فرماندیاں نے میں اڑیک دی رہ گئی میرے ویڑے شاماں پیاں ہی کوئی نہیں سرکار دے چہرے دا نور اتنا میرے ویڑے چ شاماں پیاں ہی کوئی نہیں آلے دوالے ساری شام ہے میرا مکان روشن تے منور ہے آندیاں نے 2-4 دن کٹے میں سہیلیاں مل گئی مینوں ایک آندی ہے نی حلیمہ ساری رات دیوا بالی رکھنی ہے کسے اچھے گھر وچ ہتھ پے گئی حلیمہ آندی ہے آہو ایدو اچھا گھر تے ہور ہے ہی کائنات وچ کوئی نہیں اے ہوئی تو اچھا گھر ہے اوے حضور تو بڑا بھی کوئی گھر ہونا ہے کوئی بھی نہیں حضور تو بڑا کوئی گھر اچھی بولو حضور تو بڑا کوئی گھر نہیں حضرت علیمہ آندیاں نے مینوں سہیلیاں کہن لگ پئیاں نی ساری رات دیوا بالی رکھنی ہے حلیمہ آندیاں نہیں ایویں ہی پیاں کر دیاں جدن دا سونا آیا ہے مینوں دیوا بالن دی لوڑی نہیں پئی اگواں دیاں نے نہیں گل کوئی کرن والی کر اسی بھی جدی پشتی بچے پال دیاں پوستیاں جوان کر دیاں آئیاں اج تک اندا بچہ نہ ہویا نہ لیاندا نہ سنیا نہ ویکھیا کیڑیاں گلاں پئی کرنی ہے حلیمہ آندی ہے نی منہ تے ہاتھ رکھو ایک دفعہ ویکھ تے لو نہیں ویکھ تے لو پھر گل کریا جی انہاں کچھا اج شاماں پین گیاں تیرے والا مانگیاں تے پھر گل ہوے گی جدو شاماں پیاں ساریاں رل کے آئیاں ایک آندی ہے نہیں او ویکھو نہیں او دے مکان وچوں او ورلاں وچوں دیوے دی روشنی باہر نکل کے دور تک جا رہی ہے دوجی آندی ہے نہیں عقل دا لاج کراؤ کدی دیوے دی روشنی بھی ایڈی دور گئی ہے لگدا ہے اندر کوئی نور والا آیا ہے حضرات توجہ دیا جائے حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ آپ آندیاں نے سہیلیاں آئیاں میرا بوا کھٹکھٹایا میں دروازہ کھولیا اندر آئیاں سانو آندیاں نے سرکار دے کمرے چ لے چلو اسی سرکار دے کمرے چ جانے لے چل اپنے لال دے کمرے چ حلیمہ آندی ہے میں انہاں نو سرکار دے کمرے چ لے کے آ گئی تے جدوں میں سرکار دے چہرے تو کپڑا لایا پھر ویندیاں رہ گئیاں ایک دوجے ول اکھاں پھاڑ گئے پیاں ویکھن نی واقعی نہیں اے بڑا ہی سونا ہے اے بڑا ہی
سونا ہے۔ حضرات توجہ دیا جے، حلیمہ دیئے میں جان بوجھ کے کمرے چو باہر سین وچ آئی، انہاں دی خبر لواں میرے مگروں کیڑی گل کر دیاں نے، آندیاں جدوں میں باہر آئی او کناں وچ گلاں کرن لگ پیاں ایک دوجے دے نال۔ میں اندر گئی دنداں تھلے انگلیاں دے لیاں، سوچن لگ پیاں، میں آکھیا نہیں جدو میں باہر نکلی سا ادو کنا چ کی گلاں پیاں کر دیاں سو میرے لال دے خلاف، ہن میں اندر آئیاں تے دنداں تھلے انگلیاں رکھ لیاں جے۔ آندیاں نے نی حلیمہ تیرے محمد دے حسن دی قسم ہے اساں دے خلاف کوئی گل نہیں کیتی۔ نی حلیمہ حلیمہ اسی تے ایک دوجے دے کنا وچ آندیاں سا پیاں نی اے دے متعلق کوئی ایسا جملہ، کوئی ایسا شعر، کوئی ایسا لفظ بناؤ، جملہ شعر بناؤ جڑا دے حسن دے مطابق ہوئے، اے دی شان دے مطابق ہوئے، نہیں کوئی ایسا شعر بناؤ جڑا دے حسن و جمال دے مطابق ہوئے۔ اسی یہ سوچ کے کہہ رہی ہیں سا کہ کوئی لفظ بناؤ، ساڑھے کو لپن رہا نہیں۔ میرے پیر مہر علی بولے نیما یو دا یو انگلیاں دنداں چو باہر کڈو تے باہر کڈ کے جلوہ ویکھ ویکھ کے حسن جمال مصطفیٰ، حسن کمال مصطفیٰ، حسن مصطفیٰ، حسن نور مصطفیٰ ویکھ ویکھ کے میرے محبوب دی صورت تے میرے محبوب دا جلوہ ویکھ ویکھ کے انج کیوں نہیں آندیاں اس صورت نو میں اے جہاں آکھاں جہان آکھاں کہ جہان جہان آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تے شان سب بنیاں اس صورت نو میں اے جہان آکھاں جہان آکھاں کہ جہان جہان آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شان سب بنیاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے۔ سوا گھنٹہ ہو گیا باز، اللہ تنہوں سلامت رکھے، آباد رکھے۔ اے میرے ہتھال ویکھو مسیح نماز پڑھن میں جایا کرو، ماں باپ دی گل سنیا کرو کان تار کے، پہلے پیر مائی باپ جی انہاں دا ادب کریا کرو، احترام کریا کرو، ہو سکے تے انہاں نو کنڈ کر کے نہ ٹریا کرو، کروں نکلن لگیا ماں پیو نو کنڈ کر کے نہ نکلیا کرو، پھر ویکھیا جے خدا دیاں رحمتاں تانوں کتھے کتھے گھیرا پاندیاں انہیاں برکتاں ہون گی۔ ماں باپ دی عزت کرو، احترام کرو، اور پیر انہوں منیا کرو جنہوں ویکھیاں اللہ یاد آئے۔ کون یاد آئے؟ اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ میری توڑی سارے دی حاضری قبول فرمائے۔